حکم ہے، کافرہ ماں دی عزت دا حکم ہے، انہاں نال نیکی کر پاویں تیرا ماں باپ کافر کیوں نہیں۔ حضرات جی وقت تین گلاں سمجھ اندر آ گئیاں۔ نمبر ایک عورت ہووے حسن و جمال والی ہووے، خوبصورت ہووے کافر، او دے نال تعلق رکھن دی اجازت نہیں۔ خامد بڑا چنگا ہوئے، نیک سیرت ہووے کافر، او دے نال نیکی کرن دی اجازت نہیں۔ بھرا تیرا ہووے، ماں جمیا ہووے، سکا ویر ہووے کافر، او دے نال تعلق رکھن دی اجازت نہیں۔ لیکن تیری ماں ہے کافرہ ہے، تیرا باپ ہے کافر ہے، اللہ دا قرآن کہندا ہے، سونے نبی دا فرمان کہندا ہے، کافر باپ دی عزت کر، کافر ماں دی عزت تو کرے گا، عرشات کائنات دا رب راضی ہو جائے گا۔ اماں جدی چھائیں ٹر جائے تے دوبارہ نہیں لبیا کر دی، تاکہ جیندیاں نال وفاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، اللہ رحمت دعاں تے کر دے، رو کے عرض صداواں کر لے۔ سو رنگی اکو گل، سو رنگی اکو گل، حذیفہ مکا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنے تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ اللہ رب العزت فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ اللہ اکبر، اللہ فرمایا سنو کائنات دے لوگوں تے دنیا والے ہو، اللہ دی عبادت کرو، وَعْبُدُ اللَّهَ، اللہ دی عبادت کرو، سجدہ اللہ واسطے، رکوع اللہ واسطے، منت سماجت اللہ واسطے، نظر تے نیاز اللہ واسطے، مدد دا نعرہ اللہ واسطے، دودھ دی سبیل اللہ واسطے، پانی دی سبیل اللہ واسطے، جانور ذبح کرنا اللہ واسطے، سر جھکانا بھی اللہ واسطے، بولو سر کٹانا بھی، اچھی بولو سر کٹانا بھی اللہ واسطے، اللہ واسطے، اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا۔ بڑے بڑے بندے نہیں بولتے، اچھی آنکھوں سبحان اللہ۔ اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا۔ ایک الہ کے سامنے سر کو جھکانا اچھا ہے، اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے۔ قبروں پر جھکنے والے
نہیں اللہ کو گوارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَاعْبُدُ اللَّهَ، عبادت کرو اللہ تعالی دی، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ دل کسی نے شریک نہ ٹھہراؤ، وَبِالْوَالِدَيْنِ حَسَانًا، اور اپنے والدین نال چنگا سلوک کریا کرو، اچھا سلوک کریا کرو اپنے والدین دے نال۔ اللہ اکبر۔ اللہ حضرات تیزی وقار، اے سورت کڑی ہے جس سورت دی میں پڑھدا پیا ہاں، اے سورہ النساء ہے، النساء ہے۔ اللہ تعالیٰ نے والدین دی عزت دا مسئلہ سورہ النساء اندر بیان کیوں کیتا ہے؟ تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے ماں باپ دی عزت کرنا کلا مردہ تے نہیں، عورتاں تے بھی فرض ہے۔ عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دی عزت کریا کرن، اپنے امی تے اپنے ابو دا قدر کریا کرن۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ حَسَانًا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا میرے محبوب پیغمبر نہ لوگ اندر اعلان کر کے کہہ دیو تعالو آ جاؤ آ جاؤ، اتلو ما حرم ربکم علیکم، میں بیان کرا اللہ نے تواڈے تے کڑے کڑے کام حرام کر دیتے نے۔ نمبر 1، اللہ نے تواڈے تے اپنی ذات نال شرک کرنا حرام کر دیتا ہے۔ کوئی بندہ اللہ دی ذات نال شرک نہ کرے۔ اللہ کلا، وحدانیت اندر کلا، ربوبیت اندر کلا، الوہیت اندر کلا، عبادات اندر کلا، صفات اندر کلا، تصرفات اندر کلا، مشیت اندر کلا، مدبر الامر ہون اندر کلا۔ اللہ نال شرک نہیں کرنا پہلا گناہ۔ تے دوسرا کام جڑا اللہ نے حرام کر دیتا نہیں کرنا وہ کیڑا ہے؟ فرمایا وَبِالْوَالِدَيْنِ حَسَانًا، اپنے ماں باپ نو تنگ کرنا رب نے حرام کر دیتا ہے۔ ماں دا دل دکھانا حرام ہے، امی نو تنگ کرنا حرام ہے، ابو نو گالیاں کٹنا حرام ہے، ابے دی گستاخی کرنا حرام ہے۔ حضرات تیزی وقار ہے کیڑی سورت ہے؟ اس سورت دا نام سورہ الانعام ہے۔ انعام عربی اندر ڈنگراں نو کہا جاندا ہے، انعام عربی دے اندر کھوتیاں تے گھوڑیاں نو کہا جاندا ہے۔ اللہ تعالیٰ نے والدین دی عزت دا مسئلہ سورہ الانعام اندر بیان کر کے دسیا ہے۔ جیڑا ماں باپ دی عزت نہیں کردا او دے اندر تے ڈنگراں وچ فرق ہی کوئی نہیں، او دے اندر تے جانوراں وچ فرق ہی کوئی نہیں۔ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَقَضَى ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین حسانا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَقَضَى رَبُّكَ، تیرے پروردگار نے آرڈر جاری کر دیتا ہے۔ وَقَضَى رَبُّكَ، تیرے پروردگار نے فیصلہ کر دیتا ہے۔ وَقَضَى رَبُّكَ، تیرے پروردگار نے ایکٹ بنا دیتا ہے۔ وَقَضَى رَبُّكَ، تیرے پروردگار نے فیصلہ لکھ کے دے قلم خشک کر دیتا ہے۔ کی فیصلہ ہے؟ عبادت اللہ دی ہوئے گی تے خدمت، اچھی بولو، خدمت والدین دی ہوئے گی۔ عبادت اللہ دی، خدمت والدین دی۔ حضرات تیزی وقار ہے کیڑی سورت ہے؟ اس سورت دا نام سورہ بنی اسرائیل ہے۔ اللہ تعالیٰ نے والدین دی عزت دا مسئلہ سورہ بنی اسرائیل اندر بیان کر کے دسے ہے۔
ماں باپ دی عزت کرنا کلا تہاڈے تے فرض نہیں، تہاڈے تو پہلیاں قوماں تے بھی فرض سی، او بھی ماں باپ دی عزت کریا کردے سن، او بھی ماں باپ دا احترام کریا کردے سن، تہانوں بھی ماں باپ دا قدر کرنا چاہیدا ہے۔ ویکھی کتے تیری امی نہ ناراض ہو جائے، ویکھی کتے تیرا بڈھا ابا نہ ناراض ہو جائے، اے تے ذرا میل ویکھو، اے گھر دی دیوار ہے، گھر دی دیوار ہے، اے باہر والا پاسا، اے گھر دے اندر والا پاسا، باہر لوکاں نال ہسدا پھردا ہے، لوکاں نوں صدقے دیندا پھردا ہے، لوکاں نوں گرانڈاں لے کے دیندا پھردا ہے، لوکاں دیاں نالیاں تے گٹر پکے کرواندا ہے، تے جو ہی گھر دا دروازہ انٹر ہوندا ہے امی نوں گالیاں کڈدا ہے تے ابو نوں تھپڑ ماردا ہے، تے دل وچ سمجھدا مینوں کیڑا کوئی ویکھدا پیا ہے، میں کہاں گا بلیا یاد رکھ میں مننا ہاں، تیرے تے تیرے ووٹر راضی نے، تیرے تے تیرے سپورٹر راضی نے، تیرے تے کینڈیڈیٹ راضی نے، تیرے تے سارے ہی راضی نے حلقے والے، لیکن کرے تیرا ماں باپ تیرے تے ناراض ہے، مینوں اللہ دی قسم ہے اگر تیرا ماں باپ تیرے تے ناراض ہے تے عرشاں والا رب بھی تیرے تے ناراض ہے۔ اے کتے نہیں لکھیا چودھریاں نو راضی کرو رب راضی ہوئے گا، پوٹراں نو راضی کرو رب راضی ہوئے گا، سپورٹراں نو راضی کرو رب راضی ہوئے گا، البتہ لکھیا ہے حدیث پاک اندر رضا ربی فی رضا الوالد، ماں باپ نو دنیا تے تو راضی کرے گا عرشاں تے کائنات دا رب راضی ہو جائے گا۔ اللہ اکبر اللہ اپنے ماں باپ نو راضی کر، ماں باپ دا دل نہ دکھایا کر، ماں باپ نے جنت دوویں، سن لے ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے، خدمت کی تی جنہ، خدمت کی تی جنہ جنتاں پا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے، جیندیاں نال وفاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، ابا زندہ ہی تے تنگ نہ کریا کر، امی زندہ ہی تے تنگ نہ کریا کر، باپ انج دی چھائیں ٹر جائے دوبارہ نہیں لب دی، اماں انج دی چھائیں ٹر جائے تے دوبارہ نہیں لبیا کر دی، تاکہ جیندیاں نال وفاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، اللہ رحمت دعا تے کر دے، رو کے عرض صداواں کر لے، سو رنگی اکو گل، سو رنگی اکو گل حذیفہ مکا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ اللہ اکبر اللہ، رب کائنات نے ماں باپ دا مقام کتنا بلند بنایا ہے، امی دی عظمت کتنی بلند بنائی ہے، اے ذرا مسئلے دی گل ہے، اے مسئلے دی گل یاد کر کے لے جا، اے مسئلے دی گل پلے نال بن کے لے جا، میری اس گل نو گفٹ بنا کے لے جا اس بندے لئی جڑا اپنی ماں دا گستاخ ہے، جڑا اپنے ابے دا گستاخ ہے، اے میرا پیغام لے جا کے سنانا ہی انہوں، اے تیرے تے فرض ہے، میں تینوں قسم پہ پاندا ہی، ماں باپ دے گستاخاں نو میرا پیغام سنا دے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، ایک عورت نا، عورت بڑی خوبصورت ہے، تینوں دا حسن و جمال پسند لگدا ہے، تیرا دل کردا مدے نال نکاح کر لواں، شادی کر لواں، لیکن عورت کافر آئے، شریعت کہندی اودے نال نکاح کرنا تیرے واسطے جائز کوئی نہیں، دلیل قرآن پاک اندر ہے، فرمایا لا تنکحوا المشرکات حتی یؤمننا، اللہ اکبر اللہ، ویر تیرا ہے، پرا تیرا ہے، تے ماں جمعہ تیرا ویر ہے، لیکن تیرا پرا کافر ہے، انج دے کافر پرا نال نیکی نہیں کر سکدا، تعلقات نہیں رکھ سکدا، دلیل کی ہے غزوہ بدر دے قیدیاں دے اندر حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دا پرا آیا، آپ نے فرمایا نو ذرا کٹ کے بن لو، اے دماغ تانوں بڑا پیسہ ملنے والا ہے، اللہ اللہ، حضرات تیز وقار تیسری گل سن لو،
ایک عورت دا خامد ہے بڑا چنگا بندہ نیک بندہ صالح بندہ لیکن عورت دا خامد کافر ہے انج دے کافر خامد نال عورت نیکی نہیں کر سکتی تعلقات نہیں رکھ سکتی دلیل کی ہے میرے پیغمبر دی بیٹی اللہ اکبر اللہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح ابو العاص نال ہویا میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا سیدہ زینب کلمہ پڑھ کے مسلمان بن گئیاں ابو العاص نے کلمہ نہیں سی پڑھیا میرے آقا فرماندے نے ابو العاص یہاں تے کلمہ پڑھنا پہے گا جے کلمہ نہیں پڑھے گا تے نکاح سلامت نہیں رہ گا حضرات تیزی وقت تین گلنا سمجھ اندر آ گئیاں نمبر ایک عورت ہووے حسن و جمال والی ہووے خوبصورت ہووے کافر او دنال تعلق رکھن دی اجازت نہیں خامد بڑا چنگا ہوئے نیک سیرت ہووے کافر او دنال نیکی کرن دی اجازت نہیں پڑا تیرا ہووے ماں جمعہ ہووے سکا ویر ہووے کافر او دنال تعلق رکھن دی اجازت نہیں لیکن تیری ماں ہے کافر آئے تیرا باپ ہے کافر ہے اللہ دا قرآن کہندہ ہے سونے نبی دا فرمان کہندہ ہے کافر باپ دی عزت کر کافر ماں دی عزت تو کرے گا عرشات کائنات دا رب راضی ہو جائے گا کافر باپ دی عزت دا حکم ہے کافرہ ماں دی عزت دا حکم ہے انہاں نال نیکی کر پویں تیرا ماں باپ کافر کیوں نہیں کتنا رتبہ بلند ہے ماں باپ دا اللہ اکبر اللہ میں محبت نال کیا کرنا ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ود ماں دے پیار نال اگل سرم کان لگا ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں دی او شان رب بکھری بنائی ہے پوچھے او دے کولوں جی دی ٹور گئی او مائی ہے یتیمتائی ماں جیسا لب دا پیار نہیں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاک اللہ بہت ہی پیارے انداز دے اندر محترم جناب قاری حذیفہ عتیق عابد صاحب حافظہ اللہ تعالیٰ تہاڈے نال ہم کلام ہو رہے سن میں معذرت خواہ ہاں کیونکہ پروگرام میرا ذہن سی بھی انشاءاللہ 12 بجے ختم کراں گا لیکن کچھ پروگرام لیٹ شروع ہویا کچھ دوستاں نے ٹائم تھوڑا جا لمحہ ہو گیا میں اہل علاقہ دا اپنے گاؤں دا بے حد شکر گزار ہاں جنہ دوست احباب نے ٹائم دیتا وقت دیتا اور اس کانفرنس نو آباد کیتا بوڑیال تو تشریف لائے میرے چاچو محترم حاجی محمد صدیق ڈلو صاحب حافظہ اللہ تعالیٰ سٹیج دی زینت بنے بیٹھے نے میرے بہت ہی پیارے عزیز محترم جناب غلام صفدر ملی صاحب وہ دے بیٹے سمیع اللہ ملی صاحب اسامہ ملی صاحب ماشاءاللہ 47 چک منصوراں تو تشریف لائے نے اور جو دوست احباب 26 چک چو سٹھیالہ چو جو بھی شخص تشریف لائے نے اس کانفرنس نو رونق بخشی میری دلی دعا ہے اللہ تعالیٰ انہاں دا آنا علماء کرام دا بیان کرنا ساڈا سننا سنانا ساڈی نجات دا ذریعہ اور سبب بنائے